بھائی میں کبھی آدم کبھی موسیٰ کبھی یعقوب ہوں، نیز ابراہیم ہوں، نسلیں ہیں میری بے شمار۔ ہوں نسل دسن لگتا ہے کرم خاکی ہوں میں پیارے، نہ کہ آدم زاد ہوں بشر کی نائب جائے نفرت اور انسانوں کی آر۔ یہ بجارت ہے وہ کی شاید میری نظم نہ یہ قرآن کیوں اتریا؟ برائی دنیا تے چھائی ہوئی سی، اندھیری جہالت دی آئی ہوئی سی، تے لوکاں نے انی مچائی ہوئی سی تے گھر گھر حکومت چلائی ہوئی سی۔ اسے سونے عورتوں دے دوڑن الف ننگے، بے شرمی ایڈی سی کوئی بھی نہ سنگے، ہر تھاں تے بدمعاش، ہر تھاں لفنگے، ہر تھاں فساد ہومن، ہر تھاں تے دنگے، ہر روز قتل عام ہومن ہزاراں، ایک ہلڑ مچایا ہے ایسی فجاراں۔ بھائی شراباں دے بھر بھر کے پیون پہ آلے، عجب راگ ہومن پہ آلے دوالے، او ماں بھی کوئی دیکھ کے نہ بالے، زنا کرن گلیاں دے اندر مکالے، بندی اتے ہر وقت تیار ہوئے، حیوانات کی بھی وہ پرے پار ہوئے، تے پھر سنگ دل ایڈے ہوئے ہتھیارے کہ دیاں زندگیاں نو کرن دفن سارے۔ وہ معصوم لڑکی پہ چیخاں مارے، ابا ابا کر کے تے پئیو پکارے، پر ابے اوراں نو ذری ترس نہ آیا، گڑا کھو دیا زبردستی دبایا، تے پھر بتاں دی پوجا سی اس قدر جاری کہ ہر بچر نو لے گئے سی بیماری، پتھراں تیو منگن پہ امداد جاری، ایسی عقل انساناں دی آ کے ماری، جنوں تیسیاں نال گھر کے بناویں، جاہل اسے اگے سر نو جھکاویں، وہ کردے سی لوکی بشر دی بھی پوجا، آتش دی پوجا، قبر دی بھی پوجا، وہ پانی دی پوجا، شجر دی بھی پوجا، سورج دی پوجا، قمر دی بھی پوجا، چوہے دی پوجا۔ غرض بھائی انہوں ہر پاسوں سے خدا نو بلایا، پھر برائیاں مٹاونے قرآن آیا، اے آیا تے قانون ہوگا سی جاری، رہی نہ ڈکیتی نہ چوری نہ یاری، ظلم تعدی ہوئی ختم ساری، امن ہویا سارے جہان تے تاری، پھر وہ مٹکے شراباں دے چرموڑے روڑے تمامی، وہ ٹوٹے رشتے سے جوڑے تمامی۔ اے قرآن آیا زنا نو مٹاون، برائیاں مٹاون تے بنڈیاں چکاون، اے آیا سی دنیا تے نیکی پھیلاون، لوکاں بولیاں نو سدھے رستے لاون۔ کوئی بھی جھگڑا اگر پیش آوے تے قانون ایسے دا ہی ورتیا جاوے، پر اساں نے تے گنگا ہی الٹی چلائی، اساں سمجھا اے کلام الہی ساڈے کو لائے ماس برکت لے آئی، بس گولو اے دی آیت تے پیو اے دی آیت۔ بھائی کوئی جھگڑا پوے تے مکاوے فرنگی، جو تعزیر چاہے چلاوے فرنگی، اٹھاوے فرنگی بہاوے فرنگی، جو قانون چاہے چلاوے فرنگی۔ قسم چکنی ہوئے تو قرآن لے آئیے، یا میت دے آلے دوالے بوائیے، یا جو ہوئے کسے نو تھاں مکانا تے ان دی سراندی پڑے جا مولانا، بس اسے عمل اتے پیا گزرے زمانہ، ایہو کرے سمجھیے دی مسلمانہ، یا پھر ختمہ درودوں تے پڑھ دینے چوکھا، یا رہ گیا ساتے چالیے جوگا۔ عجب مسلمانہ ہے تیری دنائی، کفر دی حکومت تو منصف ٹرائی، او جے دی جان اپنی لباں اتے آئی، دوجے نو کیوں کر دیوے دوائی۔ بھائی نکاح دا مقدمہ ہون دے کول آیا کہ جے دی امی نے بھی اجے نکاح نہیں پڑھایا، وہ ویچو شراباں جدا حکم جاری، شرابی نو اس بھی کدے حد ماری، جنہیں لٹ کھاتی ہوئے دنیا ساری، کرے بند کیوں کرو چوری چکاری، وہ جیڑا عورتوں نو پیچھے تے بہاوے، زنا دا مقدمہ ہو دے کول جاوے، جو ہر ایک ملک نال دھوکہ کماوے، وہ 420 دا کی جھگڑا چکاوے، جوا خود بشر جیڑا کھیڈے کھڈاوے، جوے بازنو بھلا او کی دباوے، اے تے پھر بلیاں دی روٹی تے باندر ونڈارا ہے،
تے خربوزے دا راکھا گدڑ پارے دارے، وہ جو دن رات کردہ رہے تیاری کہ ہتھیار ایسا بناواں کوئی کاری، اکو بار سٹاں سڑے خلق ساری، پھر وہ بھی کر لے گا امن کدے جاری۔ وہ کتھے عقل تہاڈی ہو گئی تتر، اے سپاں دے پتر بھی کدے ہوئے متر۔ سنو مسلمانوں خدا تھاویں جینا ہے سارے جہانوں، پر اے بھی کدے سوچا جے بولے نہ دانو، اے قرآن ساتے کیوں اترے آسمانوں۔ وہ اساں دا قانون ایسی چلانا تے ہر ایک بدی نو اساں سے مٹانا، پھر اساں دا قانون کیتا نہ جاری، بس ایویں چم کے عمراں گزاری۔ تائیوں تے دنیا تے پئیے خواری، ہوئی عام چوری تے زناکاری۔ آج بھی جے قانون اس دا منیوے، بدی دنیا اندر کدے بھی نہ تھیوے۔ مسلمانہ چھاڑوں چھڑائے چروکا، زمانے تے چھا جا مولا دیا لوکا۔ تو بے ڈر ہو کے بولی نہ قومی ہجوکا، تو قرآن پڑھ کے سنا دے ہوکا۔ جے چند امن ہو تے آؤ بھراؤ، حکومت الہی کام کر دکھاؤ۔ اے جاپان جرمن اے چرچل بیچارہ، مصیبت دا ویلا ہے انہاں تے بارہ۔ نہیں ہونا امن اے لاکھ لاون پچارا، جے آکھے لگن تے کرم ہے بچارہ۔ محمد دے بن جاؤ خادم تے چیلے، امن آ جائے گا دنیا تے ہو سے ویلے۔ ورنہ امن قائم ہونا نہیں، مٹنی تباہی نہیں، جنہ چر ہوئے گی حکومت الہی نہیں۔ وہ کیسا سونا دنیا تے عدل کما گیا، شراب جوا چوری تے زنا نو مٹا گیا۔ ویریے پرانے دے ویرو مٹا گیا، نیکی نو پھیلا گیا تے بدی نو مٹا گیا۔ دکھیاں نو گھر جا کے پوچھیا سردار نے، ایہو جی حکومت آئی منگدے حرار نے۔ بھائی چور دے وڈیویں ہتھ، زانی سنگسار ہوئے، نہ کوئی شرابی نہ شراب دی دکان ہوئے۔ چوری کرے چور کوئی نہ، نشہ لوے اور کوئی نہ، چلے جارو کسے دا بھی کسے اتے زور کوئی نہ۔ اللہ دی زمین اتے اللہ دا قانون ہوئے۔ بس کر دی جی۔